میں تینوں گال کی کہی؟ تینوں جاوے موت، اس لے نہ میرے نال کرے آ۔ اوئے ہن ہویا کی اے؟ ہویا کی اے؟ چل، شادی ہیگی اے نا، آ میری سہیلی ہوراں دی۔ تے آپاں تروڑنی اے جا کے، گال کی توں گال۔ لکھ دی لعنت ای، اوہناں دا ہلے ہویا ہے نہیں، توں تروڑن دی پہلے گل کر لے۔ لے، سارے میرے ٹانڈے گل ہو گئے نیں۔ میں چاہ پکانی اے، میری گل سن اگاں۔ ابے کولوں نا مینوں تھوڑے جیہے پیسے لے کے دے، میں کپڑے وی لینے، جتی وی لینی، میک اپ وی کرانا، میں فیشل وی کرانا ہیگا۔ تے ابے کولوں نا مینوں تھوڑے جیہے پیسے۔ آئے آ لے، پڑھدی پئی اے۔ اور باجا تینوں میں لا دینا، میرا جگر ہی آ، میرا جگر۔ مینوں جگر نہیں چاہیدا، مینوں پیسے چاہیدے۔ اوئے اچھا۔ اور باجا۔ چل۔ کیا کالے بکاٹ لے۔ چل۔ او تھوڑ، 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 تینوں کیہی بیماری اے؟ کیہی مگر لگ گئے دو پے کے، دھکا کیوں دتا ای مگروں؟ بکواس کر لئی اے۔ میں تینوں رات دا کھپن لگی آں۔ اس آکھیا رات ہی بنی تے دھی وی انی جمی۔ اس حساب ہے نا، تیرا حساب اوہو لگ گیا۔ میں تینوں آکھیا، ابے کولوں مینوں پیسے لے کے دے، میری سہیلی دی شادی ہے، لین وی جانا ہیگا تے میں وی وگ جاساں۔ بندہ کوئی بھورا تمیز نال وی آکھ سکدا ہے، دھفے نال توں میرے کول پیسے پورے کراویں چمٹو آ۔ ایہہ کیندا ناں ہے؟ ایہہ تیرا ناں ہے۔ ایہہ کداں رکھیا؟ ہن رکھیا ہے۔ بکواس بند کر، مینوں پیسے ابے کول لے کے دے۔ میرا پپو ٹپو، میں مڑ چوڑیاں ہی چڑھاساں۔ ایہہ گجرے تاں پرانے ہو گئے نیں۔ منہ مار جاندا ای نکاح دا۔ میں تے تینوں زہر دیواں، باجا۔ نہیں، کوئی گل نہیں۔ آ لو، میں تینوں جگر دینا، توں پیسے آہنی اے۔ اڑے کھپڑیا، مینوں جگر نہیں چاہیدا، مینوں پیسے چاہیدے تے اینے جھٹکے کیہدے لئی لائی جانا اے؟ اوئے اچھا باجا چلیے۔ چل ٹور۔ یا بکانے دے تھک دے میں آ۔ میرا ڈھولا پٹولا، میں کل سوایا، تیری پاروں چولا، ڈھولا پٹولا، نہ پاویں رولا، میں کل سوایا، تیری پاروں چولا۔ اوئے آ میرا پتر چمٹو۔ بسم اللہ ابا جی۔ او کی حال ہے میرے پترو؟ ہور ابا جی؟ او ٹھیک رہنا میرے پترو۔ بڑا خوش خوش تے اج بیٹھا۔ بڑیاں تیاریاں کیتی بندے نے، کدے جاؤ گے؟ ابا جی، جاؤ کدے وی کوئی نہ سے۔ تینوں پتہ شادیاں وچ کوئی خرچڑا مرچڑا لوݨ آیا تیرے کول۔ ہلا۔ ہاں۔ پر اوہناں نوں دساں خرچہ جو کوئی آیا تاں۔ اسی ہی آئے ہو۔ ابا جی۔ کتنے کتنے میرے، وعلیکم میرے پتر، کتنے کتنے پیسے تہانوں چاہیدے نے؟ ابا، جیہڑے مرضی نال کر دے، اسی تیرے کول کیہڑی ہمت ہے رہ گئی ہے منگاں دے پیسے؟ آ میرا پتر، توں لے لا لکھ روپیہ، توں میرا پتر لے لا 50,000 روپیہ۔ نپ لا، نپ لا۔ نادیہ، گیم تاں چنگی بن گئی، شادی وی چنگی بھگت جاسی ہے نا۔ میرا پپو ٹپو، ہن میں دو دو سینڈلاں لیساں، نالے ساڑی وی لیساں۔ سڑو شریکو، اگ تہانوں لاواں باجا۔ نانی میری بہن ہے، تے ایویں پاگل ہے، توں میری جان ہے۔ شاپنگ کرنے نال گزرنی ہے، آ جا۔ چلو، چلو۔ ہاں، جا۔ چلو، اسی آ رہے۔ ابا جی، میں بوٹ نہیں دھوندا، سانوں 50,000 دتا ای، اوہناں نوں لکھ۔ او میرا پتر، پتہ ہے کی رولا ہے؟ ہاں۔ او ہے میری لاڈو دھی۔ تے آ پراڈو ہے چالی۔ اے پراڈو، انہاں نوں پتہ ہے، تھوڑے تھوڑے پیسے دتے نے۔ اچھا بھائی لکشمی۔ جیویں ہن تینوں میں روٹیاں پکا کے دیساں نا، توں ساری زندگی یاد ہی رکھسیں۔ یا ابا تیرا پھوک نہیں۔ ایڈا تکھا نہ ہو، آہستہ ٹر۔ ہک تیرا ناں وی گھٹا رکھیا تیرے ماں پیو نے، تے ویسے وی توں گھٹا اڈاوندا پیا۔ مار کے سنگا جے مگر پے گئی آ، مٹھا۔ میں توں تیرے سٹنی ہیگی، میری گل سن لا۔ جیہڑی تیرے والی بھرجائی ہیگی نا۔ ہویا نا، ہویا کی ہے، رُلی جانی ہے؟ تیرے پیو نے زیادتی کیتی ہیگی ایہدی۔ مینوں 50,000 دتا سی تے تیری بھرجائی نوں لکھ روپیہ دتا سی تے مینوں نا زیادہ پیسے چاہیدے، میں شاپنگ we کرنی ہے تے شادی تے وی دینے ہیگے۔ آ جا، آ جا، ابے نے پیسے دے دتے، شاپنگ تے چلیے۔ پپو ٹپوا۔ ہاں جی۔ مینوں لگدا بڑا ٹائم ہو گیا ای ہن۔ ہالے تاں 2:15 ہوئے نے۔ میں آہنا کر آ شاپنگ۔ مڑ میں ایہہ کرنی آں، میں راتی 1 وجے توڑی شاپنگ کر لیساں شاید، مڑ مینوں آپ پک کر لویں۔ ایں کم کر، گٹا تے او ہادیا آئے ہوئے نے، اوہناں نال وگی جا، ساہیوال پھر آ۔ مڑ ایں کر، اس گٹے پھٹے نوں آکھ اتھے ای گھرے رہوے۔ میں تے بھرجائی دوویں جنے وگ جاساں۔ ہاں، میں سدنا۔ آ بھرجائی ہادیہ، ذرا باہر تاں آ نا۔ ہاں جی۔ میری بہن، تسی اودے نوں کھلو۔ کھوترے پوترا، اودے نوں کھلو۔ اچھا، اودے۔ بھرجائی، ہن مینوں توں ایہہ دس بھئی شادی آئی کھلوتی، آپاں دوویں جانیاں نا بہناں آں، دوویں جانیاں چل کے نا شاپنگ کر لینے آں۔ مڑ تیری ہیلپ ہو جاسی نا، مینوں تھوڑی جیہی شے خریدن دا ول چج کوئی نہیں۔ ول چج کوئی نہیں، شادی ہوئی ہے نا، تے مڑ ول چج کیوں نہیں؟ پگلیا، بھرجائی بے عزتی کردی پئی ہے۔ نہیں، نہیں بھائی جی، میں کدوں بے عزتی کردی پئی آں؟ بھرجائیے، بہتیاں گلاں نہ مار۔ شہر جانا تے دوویں جنیاں رلیاں جاؤ، اللہ معاف کرے، تینوں چک مارن لگی اے۔ میں کدوں کیہا چک مارن لگی؟ چک تے مینوں بڑا ہی وڈھ چھڈیا ہیگا۔ میرے نال زیادتی کیتی جے۔ آپاں چلے جانے، کوئی مسئلہ نہیں۔ جاؤ فیر۔ ہاں، چلو ٹھیک ہے، میری گل سن لے گٹیا، گھر دا دھیان رکھنا تے باہر کتے آوارہ نہیں پھرن جانا۔ چل نا۔ میرا پپو ٹپو، توں وی گھرے رہویں۔ ادھے میں پیسے اندر رکھی جانی آں، جے چوری ہو گئی نا، لتاں بھن دینیاں نیں۔ اچھا، نا، گل سن میری، میں نا، دوسرا چھوٹا جیہا اتھے مینوں کم وی ہیگا، تے میں نا تینوں جتھوں میں شاپنگ کرنی آ نا دکان توں، توں اوتھے نا جیہڑے ڈیزائن کپڑے دا لینا ہے نا، تے توں اوہ کڈھا لویں، تے میں اینے چ آ جاواں گی، ٹھیک ہے؟ میری بہن، پر دکان دے مینوں رنگ دسی جاویں کہ میں کیہو جیہے خریدنے۔ ویکھیں میں ایڈے سوہنے رنگ خرید لیساں۔ توں بس میری تھوڑی جیہی ہیلپ کیتی رکھیں۔ ٹھیک ہے، چل تاں سہی، تیری میں کنڈی پاڑ۔ گل سن، خنزیرا، اوہ تاں سہیلیاں دی شاپنگ کرن گئے۔ ہاں۔ آپاں اوہ جیہڑا نا خنزیر رہ گیا۔ گھر پانی تیار نہیں، چھل کے لون لا کے اوہ کھانے آں۔ ٹائم پاس ہو جاندا۔ اوتھے تاں میں بٹھا کے آ گئی آں بھئی توں کپڑے کڈھ کے تے پسند کر۔ ہن مینوں نا چھیتی نال کم کرا لواں تے میں آودے کم تے چلاں۔ اوئے۔ یار، اک گل توں میں بڑا پریشان۔ کیہڑی گل توں بابا جی؟ او میرا پوترا اے، ہاں۔ ساریاں مشکلاں میں حل کر لینا۔ اک آ میرے توں میرا کلہا نہیں سدھا ہوندا، پتہ نہیں کی ہویا۔ بابا جی۔ ہاں جی۔ ساریاں مشکلاں نوں چھڈ۔ ہاں جی۔ توں میری مشکل حل کر، میں تیری کر دیساں مشکل۔ ہاں جی، حکم کرو۔ ساہ لے لین دے۔ مشکل میری ایہہ ہیگی اے کہ میری اک نا جٹھانی ہیگی اے تے اوہنوں نا ٹھیک ہو گیا، ہو جاسی۔ ہاں۔ پریشانی نہ لو۔ بس او نا۔ ٹھیک ہے۔ ہاں۔ آپ تاں سمجھدار ہے تے بڑا پہنچیا ہویا۔ اچھا کاکی، توں مینوں ایہہ دس، اوہنوں توں مارنا ہے کہ اوہنوں کوئی ویسے سزا دینی ہے؟ نہ بابا نہ، مارن دی گل نہ کریں، ویسے اوہنوں سزا دینی ہے تے انج تڑفدی رہوے کہ جیویں کت والی کتی تڑفدی ہے۔ اچھا پوترے، میں تینوں دینا اک بوٹی۔ ہاں جی۔ تے اک منٹ میں ویکھ لواں پئی ہے کہ کائی نہیں، کیونکہ چھوہر رڑے بھوندے جے اگاں پچھاں کر سکدے۔ لے آ، تیری قسمت نہ پئی ہوئی ہے۔ ایندا کم کی کرنا ہے توں؟ اینوں توں لینا ہے پیہ۔ ہاں جی۔ پاؤڈر بنا لینا ہے۔ ٹھیک ہو گیا۔ تے پاؤڈر بنا کے تے اینوں توں کپڑیاں دے نال استعمال کر دینا۔ اچھا، مطلب کہ اوہ کپڑے ہوندیاں وچ چھڑک دیواں؟ ہاں۔ اچھا۔ تے ایندا نا ادھا گھنٹہ اثر رہسی۔ تے توں اوہدی حالت ویکھ کے آپے توں آکھسیں بابے بوٹی دتی ہے۔ بابا، تیری بڑی مہربانی، تے حساب کتاب نا تینوں میں بعد وچ دے دیاں گی۔ کوئی مسئلہ نہیں، کوئی فیر آنا پینا ہے نا؟ ہاں جی، مڑ آنا پینا، کوئی مسئلہ نہیں۔ چلو ٹھیک ہو گیا۔ تے بابا جی، تہاڈی بڑی مہربانی۔ تے تہانوں میں کہیا سی نا کہ تہاڈی مشکل حل میں کر دیاں گی۔ تے آہ ویکھ، میں آپدے بابے دی مشکل حل کر دتی۔ ایس طرح ہوندا جی۔ آہ ویکھ، میرے کول ساری زندگی حل نہیں ہوئی، پتہ نہیں کی مسئلہ۔ تے بابا جی، میں ویلے مشکل تہاڈی حل کر دتی نا، تے ہن میری مشکل حل ہو جاوے۔ چلو ٹھیک ہے، جا۔ چنگا بابا۔ چنگا۔ پہنچنا۔ پوتر اوئے۔ ہاں جی بابا جی۔ پکی کر لے توں میرے نال یاری، جا سجنا وے ساڈے پٹواری، میں جند تیرے نال لاواں، ہو نال لاواں، میں جند تیرے نال لاواں۔ اٹھ پے، اٹھ پے۔ او کتے سٹ تاں نہیں لگ گئی؟ میری بہن، مینوں سٹ کوئی نہیں لگی۔ بچ گئی ہے؟ ہاں، میں بچ گئی ہاں۔ توں کیڈی چنگی ہے۔ جے اج توں مینوں نہ بچاندی، میرا تاں پرسوں سجا بجنا ہا۔ نا میری بھین، ایہہ تے تینوں میں کر لیساں۔ بیبی، میں نا، توں تاں لگدی ہی نہیں ہے بھئی جیویں میری درانی ہے۔ مینوں اوتھے اک مٹر توڑ کے دے چا، میرا دل کریندا کھاون تے۔ اچھا، مٹر توڑ دیواں؟ ہاں، وٹا کوئی توڑیں۔ اج شاپنگ ہی بڑی سوہنی۔ میری گل سن، ہالے تے ایہناں نے ہن پھل چائے نیں، مٹر کوئی نہیں لگے ہوئے لگدا۔ اچھا۔ ہاں۔ لکھ دی لعنت نیں، جدوں پیڑ ہوندی اودوں دوائی وی نہیں دیندی۔ چل لگا ٹر۔ ویسے توں کیہو جیہے کپڑے لین، توں مینوں اوتھے ایویں ہی چھڈ کے آ گئی ہیں۔ او نہیں، او مینوں نا تھوڑا جیہا کم آ۔ چلو فیر توں نا آودے پپلو نوں وکھا، تے میں آودے پپلو نوں فیر کپڑے کپڑے وکھانی آں۔ میں نا بہن آدیاں بڑی تھک گئی ہاں، میں جا کے نا نہا کے چینج کر لینی ہاں۔ چلو ٹھیک ہے۔ اک واری آویں میرے لئی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اک میری قمیض ہیگی، استری کر دیں گی؟ ہاں، میں کر دیساں۔ اوئے توں کڈی چنگی ہے۔ توں مینوں زور دی مارن لگی ہے۔ Bye bye. توں اک واری لیا سہی استری کرواون واسطے، ویکھ تیرے نال میں کردی کی۔ بھراواں نہ ٹکن دے، رن آ گئی۔ رن کی آکھنا، فلماں ہی سنانیاں۔ آیا سیب لے کے تیرے واسطے۔ بسم اللہ کراں۔ توں میری باری کوئی شے لیاندی ہے؟ میں لیاندی ہے نا، توں کھا لے۔ اے ہن کے ڈرامہ ہے؟ ہن باہر کے گلوں لیاندا ای مینوں؟ آ سیب ہی نہیں کھاون دتے نیں، منہ مارنی۔ توں سیب جا کے اندر تن لا، تے میں بھرجائی نوں آکھیا، مینوں آہ قمیض تھوڑی جیہی استری کر دے۔ تے تینوں پتہ ہے نا پپو مٹپو، مینوں پچھلی واری ارتھ لگا، میں تاں نیڑے ہی نہیں جاندی اوہدے۔ قسم خدا دی نا، ہک گل میں کراں، آ جیہڑے بھرا کوارے ہن نا، او چنگے نیں، پرنے ہوئے تاں بچ جاندے ہوئے۔ او کوئی گراہ روٹی دا ہی نہیں کھاون دیندی ہے نا، ذلیل کیتا انہاں ذلیلاں۔ میری گل سنے نا، او کوارے کوئی نہیں آزاد، او معشوقاں نال ساری رات ہی فون کردے۔ سگوں لاڑے جیہڑے پرنے ہون نا، او سگوں آزاد نیں۔ شرم تاں نہیں آندی؟ بہن آدیا۔ جی آکھاں، جی آکھاں۔ میری بہن، آہ قمیض کر کے دیویں، میں نا نہانی آں تے مینوں پھڑا دیویں بس۔ ہاں، میں ہنے کر دینی آں۔ ہاں، چٹی شلوار جیہڑی ہے نا میری ایہدے تھلے، او وی استری کر دیویں، او تیرے کمرے دی تار تے کھلی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹینشن نہ لے۔ تینوں انج دی استری کر کے میں دیساں کہ ساری زندگی یاد رکھسیں۔ لے۔ استری تے دتی ہے میں کر، تے ایڈا ظلم میں نہیں سی کرنا، پر مینوں نا مجبور کر دتا ہے انہاں۔ آپے انہاں نوں گھروں کڈھ دیوے گا جس طرح دی ایہہ حرکتاں کرے۔ لے، جدوں پاوے گی، اودوں کتی طرح تڑفے گی۔ اے لے، ہو گئی استری۔ ایہہ جاواں نی، انٹر وچ آ گئی ہاں۔ ہن میں جا کے نہا لینی ہاں۔ ٹھیک ہے۔ تے کوئی گل نہیں۔ تے توں میرے پچھے کی لبھن گیا گا؟ او پوترے مٹھے تے پیارے، تے میرے لاڈے۔ آ میریاں دھیاں نکھٹو والی۔ ہاں جی، ہاں جی۔ تے لاڈیاں تے پیاریاں۔ او بسم اللہ۔ ابا جی، کی حال آ؟ ٹھیک ہے میرا پت چمچا۔ آ جا کے تیرے واسطے کوئی بندہ گھلاں۔ میری بہن بڑی چنگی ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دس، شام نوں تاں برات ہیگی ہے، تے برات تے میں روٹی دیویے کہ ویسے ہی کوئی لاگ لوگ مطلب؟ آ جیہڑے کپڑے لیاندے نیں، ایہہ کی جا کے تے کتے رکھنے ہی نیں؟ گوانڈھیاں دے گھر کپڑے کپڑے دے آویا اے، کھنڈ کھنڈ دے آویا اے، کوئی سوجی دے آویا اے۔ ایہہ کم نہیں کرنا، ہور سارا گھر چا کے انہاں نوں دے دینا۔ بھائی، میری گل سن، میں تے کیتی تھوڑی جیہی شاپنگ۔ جنے کو میرے کول پیسے ہونے سی، میں تے اونی شاپنگ کرنی سی۔ میں دو سوٹ لے کے آئی آں، دوویں میاں بیوی دے، تے نال میں 5000 روپیہ دینا، ہور کچھ وی نہیں میرے کول دین۔ بس جنی گنجائش نے دے دیو۔ تے پپو ٹپوا، میں تاں 10,000 سارا رکھیا، باقی تاں میں سارا او پہلے ہی پتہ توں اڈانے نیں۔ اچھا۔ چمٹ۔ مڑ بہہ جا۔ بہہ جا میرا پتر، بہہ جا۔ تیرا نا۔ ہاں جی۔ آواز بند کر دے، مینوں بہن دیو۔ ابا جی، ابا جی، تسی میری بہن کی جگہ۔ ابا جی، توں مینوں ایہہ دس کہ توں مینوں لکھ روپیہ دتا، او سارے 80,000 لگ گیا ہیگا۔ ہن 20,000 پچھے بچیا، ہن 10,000 ہور دینا۔ توں ابا تھوڑے جیہے 10,000 ہور دینا ہے۔ میرا پتر، تیری بھین نوں میں وڈی نوں دتے نے تھوڑے پیسے، تینوں میں دتے گھنے نے۔ او وی تے تیرے نال دی تیری بھین آئی۔ ابا، او تاں میری جٹھانی نہیں ہے، او تاں بھیناں رنگی واقعی۔ ساڈے گھر وچ اصول بن گئے کہ بھیناں ہی بندیاں نیں، جٹھانیاں نال ساڈا حساب ہی کوئی نہیں۔ میرا پتر، ہن میرے کول پیسے کائی نہیں۔ ہن اسے نال سار سور لو آودا۔ باجی۔ ہاں جی۔ 5-10 لکھ روپیہ ہے، کوئی سج دج اللہ دے بندے، جیویں چھلیا ہویا کروٹ ہوندا ہے۔ توں منہ مار نوں نہ کھڑوویں، پیو دی عزت نہ کرنا، کمینے جیہا۔ اینوں کی ہے، روئی جاندی ہے۔ آ کی آئی نادیہ؟ کچھ نہیں، پتہ نہیں لگدا نا، میں کوئی کیڑیاں کے چک مار دیں۔ اوئے ہادیا، اینوں لئی جا تے آ جیہڑی خارش ہے، کٹ آئے، ہن بیماری نویں لگ گئی ساڈے مگر۔ پتہ نہیں کی ہویا ستا۔ اوئے ہن خیر ای؟ نچدی کھلتی ہے، کی ہے اس دا؟ ہن مینوں کی پتہ کی ہے اس؟ کھڑا کیتی کھڑی ہے۔ کی ہے؟ پتہ نہیں پپلی، مینوں بڑی زور دی الرجی ہوندی پئی۔ توں موٹر چلا تے میرے تے پانی پا۔ بھرجائیے، اینوں لے جا۔ میں کتھے لے کے جاواں؟ آپے لے جا۔ آ جا۔ او تے تینوں لے چلاں، ڈونکی دے تھلے سٹاں۔ سوری پپلی، مینوں پتہ نہیں لگدا کہ میں استاد جی، کدے ناڑ پٹ کے نپ لا۔ میں ویکھاں تے سہی ہویا کی۔ جا ویکھ۔ ایہہ اثر ہو گیا۔ اوئے بھرا، آ سوانیاں ڈرامہ لا لئیاں نا۔ پتہ نہیں یار۔ اور باجے مگرے۔ کوئی نہیں بیٹی، میں تاں تینوں استری کر کے دتا تے تھوڑا جیہا دور ہو کے کھلو، دور ہو کے، دور، دور، دور ہو کے۔ چل نہیں کوئی تینوں کم کرن دا۔ او میں تاں کھوتی دی دھی آ، استری کر کے دتی اے۔ کسے کنجر دی بچی آ، میرا حال پچھ کی ہوندا پیا۔ او کی ہویا اے؟ آ کی ہے؟ بابا۔